بعد از اون نبی شریف فوت کرده و شرف و سقم قبیلی منه سر هم بیتو دیکن که هم سوا شدن کان پیدا ہو کہیں دے ڈاکوہاں دی پوجا کرتا ایک باری بول بانی اس دی لوگ سنے ان سپائے رہندے نے کچھ ایتا دی کہانی اس دی رکھ تلی تین باوے اکھیا انہیں لیا نی سہارا لکھدا لوگ ڈپا وچ لے لے گھوم دے منڈا ہٹ جی برور رکھدا